کہ تسی حکومت دے جیہڑے حفاظتی اقدامات نیں، اوہ توں کس حد تک مطمئن رہے او؟ جی، حکومت دے حفاظتی اقدامات توں جی اسی بالکل مطمئن رہے آں، کیونکہ جس لیول تے جا کے کمشنر لاہور مریم خان صاحبہ نے جس طرح میٹنگز کال کیتیاں، ڈی سی لاہور، اے سی لاہور، ایہہ بہت زیادہ کنسرنڈ سن حفاظتی اقدامات نوں لے کے۔ اور سپیشلی ایہناں نے، اسی وی جس طرح پچھلے پروگراماں چ وی دسیا، اسی وی راڈ 10 توں 15 ہزار راڈ خود لائے سی فری آف کاسٹ۔ گورنمنٹ نے وی لکھاں راڈ فری لائے نیں، بلکہ ایہناں نے کیمپ لائے نیں مختلف شہر دے مختلف جگہ تے، تے کیمپ لا کے اے سی صاحبان آپ آندے رہے نیں اور لوکاں نوں آگاہی مہم دیندے رہے نیں۔ اسی اوہناں دا ساتھ دیندے رہے آں اور لوکاں نوں پمفلٹ تقسیم کر کے دسدے رہے آں زبانی کہ ایہہ حفاظتی اقدامات نیں، اپنے بچیاں نوں بچاؤ، اپنیاں جاناں نوں بچاؤ، بائیک تے راڈ لاؤ، موٹی ڈور، دھاتی ڈور دا استعمال نہ کرو۔ جو جو ایس او پیز سن اسی لوکاں نوں دسدے۔ تے گورنمنٹ نے اپنے اون تے اک بہت بھرپور کوشش کیتی اے جیہڑی قابل تعریف اے، اور اوہدی وجہ نال، ساڈی ایسوسی ایشن دی سپورٹ دی وجہ نال اور ایون سارے لاہور دے لوکاں دی سپورٹ دی وجہ نال ایہہ ایونٹ کامیاب ہویا اے۔ اور میں آپ حیران ہویا کہ ایہہ لوک نیں جیہڑے سر تے ہیلمٹ نہیں پاندے تے سارجنٹ نوں یا پولیس مین نوں دیکھ کے فٹافٹ ٹینکی توں چک کے تے اپنے سر تے پا لیندے سی چالان توں بچن لئی، اوہناں لوکاں نے اینی ذمہ داری دا مظاہرہ کیتا کہ جیہنوں دیکھ کے بہت دل خوش ہویا اے کہ لاہوریے ترسے پئے سی۔ اوہ کہندے سی جو مرضی کر لو، 10 راڈ وی کہو گے بائیک تے اسی لا لاں گے، لیکن سانوں ایہہ ساڈا فیسٹیول دے دیو سانوں۔ صحیح۔ اچھا عارف صاحب، میں تہاڈے نال قانونی اک نکتہ سمجھنا چاہواں گا۔ حکومت نے اس دفعہ جیہڑا ہے اوہ کائٹ دا نواں قانون جیہڑا لے کے آندا، سب کجھ ہے، لیکن اس دفعہ اک چیز جیہڑی ہے اوہ تے بڑا شکایتاں آئیاں نیں کہ پولیس جیہڑی ساڈی ہے، اوہناں نے اس قانون دا ناجائز فائدہ چکدے ہوئے اپنیاں دیہاڑیاں وی لائیاں نیں بہت ساریاں۔ بچیاں دے، چھوٹے کم عمر بچیاں دے ناں تے والدین کول پیسے لے، باقی چیزاں نوں لے۔ جیہڑا ہن دیکھو، ہن تے 3 دن دی بسنت ہو گئی، ایہدیاں اچھائیاں، ایہدیاں برائیاں، خامیاں، خوبیاں سب سامنے آ گئیاں نیں۔ میں چاہواں گا، اک تے تسی بطور پتنگ باز اور دوسرا بطور قانون دان ایہہ دسو کہ مستقبل چ وی انشاءاللہ تعالیٰ بسنت ہونی اے، ایہہ جیہڑا قانون اے، ایہدے چ اصلاح دی ضرورت ہے تھوڑی، تاکہ پولیس نوں جیہڑا اک مل جاندا اے نکتہ دیہاڑی لان دا، اوہ نہ لبھے؟ دیکھیں، قانون جیہڑا نا، جدوں لیجسلیچر، ایہہ اسمبلیاں، قانون ساز اسمبلیاں اک کوئی قانون تیار کردیاں نا، اوہ انیکٹمنٹ ہوندی اے اوہدی، تے اوہ اک مکمل قانون ہر لحاظ نال اوہدی نوک پلک درست کر کے قانونی طور دے اتے نا اوہنوں اوہ اک مکمل کیتا جاندا اے۔ اگوں قانون دی امپلیمنٹ کیہنے کروانا ہیگا وے؟ انتظامیہ نے۔ جدوں انتظامیہ دے وچ کسے قسم دا کوئی جھول آ جائے گا، ایہہ اوہناں دی اپنی بدنیتی ہوئے گی انتظامیہ دی۔ جیسے تسی ہنے کہیا کہ بھئی ایہہ پولیس والے یا کوئی وی، اوہدے وچ قانون دی کوئی کمی نہیں ہیگی۔ کمی آ جاندی اے جیہڑے اوہنوں امپلیمنٹ کروان والے ہوندے نیں کہ اوہناں دا نیت کی کہندی، اوہناں دا ذہن کی کہندا اے۔ اچھے وی نیں تے اچھے نہیں وی ہیگے۔ اس واسطے صرف امپلیمنٹیشن دا معاملہ اے اور قانون دے وچ کوئی کمی نہیں ہیگی۔ بہتری میں کہنا کہ تقریباً ایہہ مکمل قانون اے۔ دیکھو نا، پولیس جیہڑی اے، پولیس تے جو مرضی کر لو، ایہہ تے سدھی ہون دا ناں نہیں لیندی۔ جی، بالکل ایسے ہی اے۔ ہن ساڈی سی ایم صاحبہ نے جیہڑا ہے، کجھ دن پہلے کہیا کہ جی کوئی پولیس والا کسے شہری نوں اوئے کہہ کے نہیں بلائے گا، توں کہہ۔ لیکن میں بطور صحافی کل دو واقعے اپنی اکھاں نال ویکھے نیں کہ جناب چپیڑاں مار رہیا اے سگنل اشارے تے وارڈن۔ اک جگہ تے جیہڑے ہے نیں اوہ وارڈن جیہڑے ہے، اور دوسرے ہے ڈولفن والے، اوہ لگے نیں توت کار کرن۔ تے پولیس جیہڑی اے، ایہہ گل ٹھیک اے تہاڈی کہ قانون جیہڑا ہوندا اے اپنے آپ دے وچ تے اک مکمل قانون ہوندا اے، اوہدے شاید کوئی قباحتاں نہ ہون، لیکن اس قانون تے عمل درآمد تے ساڈی پولیس نے، ضلعی انتظامیہ نے کروانی اے نا، اوہناں دا قبلہ جیہڑا وا کدوں ٹھیک ہوئے گا پتہ نہیں اے۔ شیخ صاحب، ہن سب توں وڈا سوال جیہڑا ہے اوہ لوکاں دے ذہناں دے وچ، کیا آن والے چند ہفتیاں دے وچ دوبارہ کوئی بسنت ہو رہی اے؟ نہیں جی، کوئی بسنت نہیں ہے۔ اور انشاءاللہ آنے والے سال میں بسنت کریں گے، 2027 میں، انشاءاللہ تعالیٰ۔ اچھا، ابھی کوئی بسنت نہیں۔ نہیں تے شیخ صاحب، کیوں نہیں ہے بسنت؟ اسی تے انتظار چ بیٹھے آں سارے جناب کہ آ رہی، آ رہی۔ اسی جو گڈیاں لٹیاں ہوئیاں، اوہ وی سانبھ کے رکھیاں ہوئیاں نیں اسی۔ بس اوہ تسی ہالے سانبھ کے رکھو، اگلے سال تہانوں خوشخبری دیاں گے۔ خوشخبری دیاں گے۔ اچھا، عقیل صاحب، تسی دسو اس معاملے دے اتے کہ کی وجہ ہے، ایہہ بسنت کیوں نہیں ہوئے گی؟ حالانکہ مریم اورنگزیب صاحبہ نے، سی ایم صاحبہ نے وی اشارے اشارے کہیا سیگا کہ اسی سوچ رہے آں کہ باقی شہراں دے وچ اجازت دین دی۔ کیا وجہ ہے؟ کیا حکومت یا انتظامیہ، بیوروکریسی جیہڑی ہے، اوہ دوبارہ بھار چکن نوں تیار نہیں؟ نہیں سر، ایہہ گل نہیں ہے۔ دیکھو، اعلان ضرور ہویا ہے سوشل میڈیا تے، اسیں وی دیکھیا، تسیں وی سنیا ہے سارا، لیکن تہانوں پتہ کہ لاہور دی بسنت جدوں ہوئی ہے، ایہہ اس توں 3 مہینے پہلے جیہڑا میٹنگ سٹارٹ ہوئیاں سن، راڈ دی انسٹالیشن دے بارے معاملات سٹارٹ ہوئے سن، ایس او پیز کس طرح لے کے چلنے نیں، کیہڑے کیہڑے اے سی دی کی ڈیوٹی ہے، ڈی سی صاحب نے کی کرنا ہے، کمشنر صاحب نے میٹنگز کس طرح بلانیاں ہے، لوکاں نوں سیکیور کس طرح کرنا ہے اور ایسوسی ایشن نے اپنا کی رول ادا کرنا ہے۔ آگاہی مہماں سٹارٹ کیتیاں گئیاں، لوکاں نوں اویئرنیس دتی گئی، بائیکاں تے راڈ لائے گئے۔ ایہہ سارا حفاظتی اقدام کرن توں بعد جا کے لاہور دی بسنت ہوئی ہے تے ایہہ بڑا لمبا پینڈا سی۔ ہاں جی، بڑا لمبا پینڈا۔ آخری 3 مہینے تے سمجھ لو کہ اسیں صبح 9 وجے سر گھروں نکلنے ساں تے رات نوں 11 وجے گھر جاندے ساں۔ ساڈی روٹین آخری 3 مہینے دی ایہہ رہی ہے، میری اپنی وی۔ ویسے اک گل ہے، جنی تہاڈی ایسوسی ایشن نے، تسیں تن چار لوکاں نے محنت کیتی ہے نا، آہ جنے ڈوراں پتنگاں والے آ نا، تہانوں کمیشن دینا چاہیدا سی وسیب دے وچ۔ ٹھیک ہے نا جی؟ تے اس توں بعد دتا نہیں تے ساڈا ایہہ حال ہے۔ سر، کمیشن نہ دین، تھینکس ہی بول دین، اوہ کمیشن ہے۔ اچھا جی، کی سر گل؟ اچھا، اوہ ہن چونکہ جنا سٹاک سی نا باقی شہراں چ، آخر تے آ کے چند دن پہلے شیخوپورہ، گوجرانوالہ، فیصل آباد، قصور، ایہہ سٹاک جیہڑا لاہور چ لیان دی اجازت دتی گئی۔ جیہڑا کوئی الیگل اوتھے بچیا کچیا پیا سی لوکاں کول، اوہ وی لاہور آ گیا۔ ہن اوہ شہر وی خالی ہوئے پئے نیں، نہ گڈا ہے، نہ پنا ہے، نہ حفاظتی اقدامات نیں، تے فیر بسنت کس چیز توں منانی؟ بیسک چیز سب توں زیادہ ایہدا کہ حفاظتی اقدامات اور پلس سامان دا ہونا۔ اوہ چیزاں ہون گیاں تے بسنت ہوئے گی۔ بالکل، ایہدے بغیر تے بسنت نہیں ہونی۔ اس واسطے مطلب ایہہ کہ دوسرے شہر جیہڑے نیں، اوہناں نوں اسیں ریکویسٹ کراں گے بھئی انشاءاللہ، انشاءاللہ تسیں پرامید رہوو۔ ایس سال صرف باقی شہر جیہڑے نیں، جس طرح ہر سال الیگل بسنت مناندے رہے نیں اور لاہور 22-24 سال توں اوہناں دا منہ ویکھدا رہیا ہے۔ اج اگر لاہور چ اگر سٹارٹ ہویا ہے تے انشاءاللہ تہاڈا ٹائم وی آئے گا، اگلے سال توں پراپر ایس او پیز دے نال بنے۔ اچھا، عارف صاحب، ایہہ دسو کہ ایتکی ہر بندہ جیہڑا ہے کہندا پیا ہے کہ ایہہ امیراں دی بسنت سیگی، کیونکہ ظاہری گل ہے کہ ڈور جیہڑی ہے، میں خود پتہ کیتا ہے، کسے بندے واسطے چاہیدی سی کہ اوہناں نے آخری 6 تاریخ نوں، غالباً میں پتہ کیتا ہے، اوہناں نے کہیا جی 30,000 روپے دا جیہڑا ہے نا اوہ پنا آ رہیا۔ لوکاں نے کہیا 35-35 ہزار دا وی لیا ہے۔ قیمتاں the issue جیہڑا ہے، کیا ایہہ شوق دی راہ دے وچ اک رکاوٹ نہیں ہے؟ سر، ایہدے توں نا میں خود وی افیکٹڈ ہاں ایس بسنت دے اتے نا قیمتاں دے حوالے دے نال، لیکن ایہہ بڑے تکلیف دے نال گل ہوئی ہے کہ مینوفیکچررز تے سیلر جیہڑے سن، اوہ کوئی وی شعبے، گڈا ہے، پتنگ ہے، ڈور ہے، اوہناں نے سر، میں معذرت دے نال، اوہناں نے بڑا جیہڑا نا سانوں لمحہ فکریہ پیدا کیتا ہے اور افسوس ہے اوہناں دے کنڈکٹ دے اتے کہ اک تے اوہناں نے پیسے بہت زیادہ لتے اور اس توں علاوہ اوہناں دا رویہ ناقابل برداشت سی کہ مثال دے رہیا میں، میں پیسے لے کے اوہدے کول گیا واں تے اوہنے اپنے آپ نوں ایسے سمجھیا کہ میں تے بہت پروفائل ہاں اور ایہہ جیہڑا خریدار ہے نا، ایہہ انتہائی جیہڑا نا لو پروفائل آدمی ہے۔ قیمتاں دی میرے نزدیک ایہہ قیمتاں دی ایہہ ناقابل برداشت جیہڑی پہنچ ہے نا، اوہ ایہہ سی کہ سر مینوفیکچرنگ the time نہیں دتا گیا۔ سب سٹینڈرڈ ڈور، سب سٹینڈرڈ کاغذ، سب سٹینڈرڈ اوہدے جیہڑے اگے بناوٹ دے بانس وغیرہ سن۔ صرف اور صرف ایہہ سی کہ ٹائم نہیں دتا گیا۔ پشاور، مردان، مانسہرہ اور ایہناں تناں شہراں دے اتوں ایہہ سپلائی ہوئی ہے۔ عارف صاحب، تہاڈے نال اس معاملے تے مزید گل ودھاواں گے۔ ایتھے لاں گے چھوٹی بریک تے بریک توں بعد